سرکار دی ذات پاک دی نظر کرم کرن لگا دو ربائیاں پہلے الحمد تو لے والناس تک میں تیرے علم نو رب کریم چما سنگ اسود یا غلاف کالا ہووے پہنچ تے عرش عظیم چما بندہ کلا ہی بیٹھا ہے تے اللہ نال ہم کلام ہے کہندا مولا میرا دل کردا ہے الحمد تو لے والناس تک تیرے علم نو رب کریم چما سنگے اسود یا غلاف کالا ہووے پہنچ تے عرش عظیم چما نقش تیرے چما نقش تیرے یتیم چما آؤ پوچھئے چل کے عالمانوں پہلے الف چما یا کہ میم چما آؤ پوچھئے چل کے عالمانوں پہلے الف چما یا کہ میم چما اور بندہ تو دے کولے موجود نہیں کلا ہی ہے تے گل کر رہے آپ ہی سوال کردا ہے آپ ہی جواب دیندا کہ مینوں کی کرنا چاہیے کہندا مینوں کرنا اے چاہیے کہ جدے فلسفے نو جو فلسفیوں سے کھل نہ سکا نکتہ وروں سے حل نہ ہوا وہ اقرار سمجھا دیا کملی والے نے چند اشاروں تو کہندا مینوں کرنا اے چاہیے کہ جدے فلسفے نو اے دنیا من گئی ہے میں کیوں نہ اس دی عقل سلیم چما جن نے آ کے اخلاق دا درس دیتا کیوں نہ اس دی تباہ حلیم چما جن نے آ کے اخلاق دا درس دیتا میں کیوں نہ اس دی تباہ حلیم چما جدی کرسی عرشی اتے تو بستر فرشی اتے چھڑ کے بستر کیوں عرش عظیم چما اس میم نے الف نو ظاہر کیتا او میرا دل کر دے پہلے میم چما اس میم نے الف نو ظاہر کیتا تو میرا دل کردا ہے پہلے میم چما میرا بیشتر کلام جڑا تصوف نال ذرا تعلق رکھتا ہے عام شعر تے کوئی اور چیز ہوندے نے مثلا کنے کن کیا کدے کن پیا کنے کن کیا کدے کن پیا او کون سی کدے کن پہ کنے کن کیا کدے کن پیا تے کنے کن دے راز نو کھولیا سی شاہد کون سی کن دا اس ویلے تے کیڑے کنڈے وچ کن نو تولیا سی شاہد کون سی کن دا اس ویلے کیڑے کنڈے وچ کن نو تولیا سی او دے پاک ارادے نو سمجھتے صحیح او دے پاک ارادے نو سمجھتے لئی کھولیا سی سردار دس اللہ دا تے جسم کوئی نہیں کن کیڑی زبان وچوں بولیا سی سردار دس اللہ دا تے جسم کوئی نہیں تے کن کیڑی زبان وچوں بولیا سی تو میں کہاں
زواد ضرب کلیم دیو کی جان جنہ لگی ضرب حضور دیے زواد ضرب کلیم دیو کی جان جنہ لگی ضرب حضور دیے جلوہ چمکیا سی ایک نور والا توڑ اڑ گئی سی کوہ تور دیے مکی مدنی دا مکی مدنی دا شاہی مقام جتھے اوتھے پہنچ نہ عقل شعور دیے دائم کن فیکون تم پلڑے دی لاٹ نکلی محمد دے نور دیے دائم کن فیکون تم پلڑے دی دائم کن فیکون تو پلڑے دی لاٹ نکلی محمد دے نور دی حضور جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم پاک دا دیوانہ حضور دا عشق رکھن والا حضور دا بڑا کچھ کہہ لو وہ کہندا ہے دونوں جہان دی رحمت بنے کے دوواں جہان دی رحمت بن کے تے نبی ہور کوئی دنیا اتے آیا نہیں لولا کلوا دا تاج نوری اور کسے ہور نو رب نے پہنایا نہیں اپنے نور تو نور جدا کر کے تے اپنے ورگا کوئی ہور بنایا نہیں دائم ایڈے بے مثل نے یار دوویں ایک دا جسم تے دوجے دا سایہ دائم ایڈے بے مثل نے یار دوویں ایک دا جسم تے دوجے دا سایہ نہیں تو کواں کی شان دساں میں اس سونے دی میں کی شان دساں اس سونے دی جیڑا دو جگ نالوں سونا ہے میں کی شان دساں اس سونے دی جیڑا دو جگ نالوں سونا جدے ورگا نہ کوئی ہویا ہے جدے ورگا نہ کوئی ہویا ہے جدے ورگا نہ کوئی ہونا ہے میں کی شان دساں اس سونے دی اللہ دا یار سونا اللہ دا یار سونا دلدار سونا دلبر یار سونا اللہ دا یار سونا دلدار سونا دلبر یار سونا او دے وصف سونے او دے نقش سونے او دا پیار سونا ڈبے بیڑیاں نو دیندا تار سونا ایباں پریاں نو کردا پیار سونا والی دو جگ رنگے دنیا نو میرا کملی والی سرکار سونا تو جدے ورگا نہ کوئی ہویا ہے او جدے ورگا نہ کوئی ہونا ہے میں کی شان دساں اس سونے دی فلک خوبصورت سجایا نہ ہوندا فلک بہت خوبصورت ہے
مگر کہندا ہے فلک خوبصورت سجایا نہ ہوندا کسے چیز دا ایتھے سایہ نہ ہوندا حیاتی مماتی نہ کوئی پرندہ نہ آدم نہ ہوا نہ مویا نہ زندہ حیاتی مماتی نہ کوئی پرندہ نہ آدم نہ ہوا نہ مویا نہ زندہ نہ میلاد ہندے نہ اے نات خانی سنا خان نہ ہندے نہ اے خوش بیانی کسے چیز نہ ایتھے سایہ نہ ہندا جے رب نے محمد بنایا نہ ہندا کسے چیز نہ ایتھے جے رب نے محمد بنایا نہ ہوندا تو کی شان دساں اس سونی توجہ کرنی جرا اس وقت دی ایک منظر کشی کرن لگا جس وقت اللہ کلا ہی سی اللہ کلا ہی سی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا نور مبارک جی اللہ نے نہیں سی بنایا اس وقت دی تھوڑی جی منظر کشی کرن لگا وا اللہ کلا سی کنزن دی جو اندر توجہ کرنی جا اللہ کلا سی کنزن دی جو اندر کنتو کنزن مخفیم کنتو کنزن مخفیم اللہ کلا سی کنزن دی جو اندر تے کلے سوچے یا ظاہر درجات کوئی نہیں میں سپر طاقت اتنی طاقت نہ مالک میرا تعارف کرانا والا کوئی نہیں میں کلا ہی ہوں کلے سوچیا ظاہر درجات کوئی نہیں ہو گیا نور اپنے تے آپ عاشق او دو دن کوئی نہیں نال رات کوئی نہیں ہو گیا نور اپنے تے آپ عاشق او دو دن کوئی نہیں نال رات کوئی نہیں رکھیا نور اپنے دا نام احمد عرشوں تے احمد نا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا تو رکھیا نور اپنے دا نام احمد کیڑا نور فرق سنتے نور دا باؤ سارا فرق سنتے نور دا باؤ سارا اسن مار جاندا نور تار جاندا سدا حسن نہ تخت نشین رہندا پچھلی عمر آ کے بازی ہار جاندا تو نور نور ازل تو نور رہندا تے نور نار نو کر گلزار جاندا صدقے جاواں محمد دے نور تو جدروں لنگدا بیڑیاں تار جاندا رکھیا نور اپنے دا نام احمد بات اتھی رکھیا نور اپنے دا نام احمد احمد چمکیا رہی مشکلات کوئی نہیں ہو گئے دو اللہ کلا سی دو گئے ہو گئے دو تے دوواں پچھان کر لئی ساڈے باج تے کسے دی نجات کوئی نہیں ایک نے حمد آکھی دوجے نات پڑھ لئی ایک نے حمد آکھی دوجے نات پڑھ لئی تے کون کہندا اے حمد تے نات کوئی نہیں لکھ سکے شان محمد دی انتہا روز عدل تو قلم دوات کوئی نہیں اللہ کلا سی دو گئے پھر اللہ کی کر دینے روز عدل دی وانڈ جدو ہون لگی تے ملیا قلم نو حکم فرمان لکھ دے اللہ پاک قلم نو فرمان دینے قلم ہے تو لکھ میں لکھانا وا توجہ طلبات اللہ کی لکھان دینے قلم کی لکھ دیے روز عدل دی وانڈ جدو ہون لگی تے ملیا قلم نو حکم فرمان لکھ دے عرش فرش کرسی لوح جنت سنے تاریاں دے آسمان لکھ دے آدم صفی آدم صفی اللہ تے نوح نبی اللہ تے ابراہیم خلیل دی شان لکھ دے اسماعیل دے حلق تے چھری لکھ دے دمبا آوے گا قربان لکھ دے تو من تک بلکیس دا تخت لکھ دے تے داؤد نو خوش الہان لکھ دے چوتھے فلک تے عیسیٰ دی ڈا کرسی پھر میرے محمد دا شان لکھ دے
اینا کچھ لکھا کے اپنے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دا اللہ شان کی لکھاندے نے قلم کرو کیا فرمانے نے ایڈیاں جوڑیاں نو عرش دا تاج لکھ دے ایڈیاں جوڑیاں نو عرش دا تاج لکھ دے تے جبرائیل نو ایدا دربان لکھ دے میں تے مالکا سارے زمانے دا اے دے تابعہ سارے جہان لکھ دے کیوں اے دو جگ نالوں سونا جدے ورگا نہ کوئی ہویا ہے ہو جدے ورگا نہ کوئی ہونا ہے جسم دکھی آرانے جس پوچھنے حال بیماراں دے جس دکھی آرانے جس پوچھنے حال بیماراں دے جس جا جا کے وچ غاراں دے ہو جس جا جا کے وچ غاراں دے امت دی خاطر رونا ہے او تے دو جگ نالوں سونا ہے جس جا جا کے وچ غاراں دے جس جا جا کے ماشاءاللہ ماشاءاللہ غفور الرحیم کولوں تے ساڈے کول رؤوف الرحیم میری عادت ہے میں ذرا کلام پیش کرنا کلام ماشاءاللہ غفور الرحیم کولوں تے ساڈے کول رؤوف الرحیم آیا ماشاءاللہ غفور الرحیم کولوں ساڈے کول رؤوف الرحیم آیا 12 ربیع الاول دی صبح ویلے چڑیاں چوکیاں در یتیم آیا 12 ربیع الاول دی صبح ویلے چڑیاں چوکیاں در یتیم آیا کعبہ چمکیا تے بت ڈگ پیسا چمن ابراہیم آیا کعبہ چمکیا تے بت ڈگ پے سارے منہ پوترے دا چمن ابراہیم آیا لگی لو توحید دی جگ اندر جس ویلے نور قدیم آیا تو جس جا جا کے وچ غاراں دے ہو جس جا جا کے وچ غاراں دے امت دی خاطر رونا ہے او تے دو جگ نالوں سونا ہے تو میرا محبوب نہیں ویکھیا جڑے حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم بشر کہنے ساڈے تواڈے ورگے سے نعوذ باللہ انہاں نوں کہہ رہا شاعر کہ تو میرا محبوب نہیں ویکھیا تو میرا محبوب نہیں ویکھیا جنوں ویکھ کے چن شرما ادھی راتی دن چڑھیا وے جے رخ تو نقاب ہٹا جے جانے سار چمندی تے ساری تردی شیش نواوے جے پاوے ہاتھ پھلانو ہاتھ نال پھلان رل جائے بجلی در دی چمک نہ مارے جے سونا مسکراوے آدم اینا سونا آقا سن ہور تے نظر نہ آوے تو جس جا جا کے وچ غاراں دے جس جا جا کے وچ غاراں دے امت دی خاطر رونا
اکھ لڑے جی ہوئی جاندا ہے اکھ لڑے جی ہوئی جاندا ہے اکھاں لڑن وچ جیڑا سرور ہوندا اکھ لڑے جی ہوئی جاندا ہے تے اکھاں لڑن وچ جیڑا سرور ہوندا جالس بندہ اس رمز نو کی جانے او جو قلب حضور ہوندا در مرشد دا کعبہ عاشقاں دا در مرشد دا در میرے خواجہ دا کعبہ عاشقاں دا تے دل سجدے لئی جتھے مجبور ہوندا ایویں نہیں چھڈدا پروانہ شمع اُتے کچھ تے سن وچ مزہ ضرور ہوندا او ویکھنا مزہ کی ہے ایویں نہیں چھڈدا پروانہ شمع اُتے کچھ تے سن وچ مزہ ضرور ہوندا او مزہ کیڑا ہے الفت نال پروانے نو پوچھیا میں تے عاشق ہو گیا آتشی حوری تے ایویں اپنے آپ نو ساڑ کے تے مشہور ہونا ہے دور دور تے سن کے گل پروانہ کہنے لگا تے نہ کرتان تو میں بے قصور تے نم شمع دا عاشق بنا دتائی افسوس تیرے اس عقل شعور تے کی کہنا پروانہ میں تے اس شمع دا عاشق تے جڑی موسیٰ نے دیکھی کوہ دوری تے مولا بخش میں شمع نو جاندا نہیں میں تے عاشق محمد دے نور تے جس جا جا کے وچ غاراں دے او جس جا جا کے وچ غاراں دے امت دی خاطر رونا او تے دو جگ نالوں سونا میں کی شان دساں اس سونے دی